نماز پڑھن جا رہے ہیں جی ماشاءاللہ جی 8 بجے ساری عید دی نماز ہے 7:30 دا ٹائم ہو گیا الحمدللہ سارے روزے رکھن عید دی نماز پڑھن گے ساری رات دکان تے کام بھی کیتا ہے چلو بیٹا چلیں عید دی نماز پڑھن بس جی 10 منٹ رہ گئے عید الفطر دی نماز پڑھن نو اسی آ گئے جی مسجد دے وچ ہن عید الفطر دی نماز ادا کران گے تے ہن نمازی انشاءاللہ بہت آ گئے نے ماشاءاللہ جی ماشاءاللہ ماشاءاللہ جی بڑی گل جی عید الفطر دی نماز ساڈی ٹھیک 8 بجے جماعت کھڑی ہو جاسی جی تے سارے بھائی دوست بیٹھے نے عید الفطر دی نماز ادا کران گے انشاءاللہ جی عید مبارک جی عید دی نماز ادا ہو گئی ہے جی ہن سب لوگ سارے دوست عید مل رہے ہیں ایک دوسرے نوں تے میں بھی ایک دوست نوں کہتا ہے کیمرہ پکڑ لو یار بس عید مبارک جی عید مبارک یار عید مبارک کا کٹورا عید مبارک عید مبارک عید مبارک آرڈر دیاں ہوئیاں نے عید مبارک عید مبارک عید مبارک عید مبارک